جی نذر حیات آف پل پنڈی کورا، ضلع خوشاب۔ بھئی کیندے نال کریسیں ناز تے نخرے، بن جرم دے کین جھڑکیسیں۔ او کین دیسیں دھمکیاں پھٹن دیاں، جھیڑے کیندے نال جھڑیسیں۔ تے کیتھوں روز منیسیں دل آئیاں، کین نوکری کان سدیسیں۔ او گیا مر رحمان تاں کوڑ تے ٹھگیاں، وت کیندے نال کریسیں۔ جی ملک مبشر کھوکھر صاحب، آل آف دبئی۔ کھوکھر صاحب، بھئی دے سجن مبارک لگدیاں نوں، لے گئی ای مگروں لیک اے۔ او مر ونجن قبول اے منگن نہ اساں، تیتھوں قطعاً رسائی دی بھیک اے۔ او تیتھوں پھٹ کے درد دا جیون کوئی نہیں، اے وی 100% گل ٹھیک اے۔ پر تینوں وی لٹک کے ٹرن نہ دیسن، ساری عمر دے کان شریک اے۔ جی ملک ابوالحسن اعوان صاحب آف کہار، تحصیل لاوا۔ اعوان صاحب، بھئی اے شکر بجا ہر رنگ دے وچ، جویں خالق ڈنگ پرتائے چا۔ تے بندے سچ آہدن جدا بخت ہووے، بھاویں کوئی سلطان سدائے چا۔ تے میتھے حملہ ویکھ کے تلخیاں دا، اتوں ہجر وی قدم اٹھائے چا۔ یاسین کسے دا کجھ نہیں لگدا، اے غربت اعلان کرائے چا۔ جی مہر ارشد نول صاحب، مہر شاہد عباس نول صاحب آف گڑھا موڑ۔ بھئی توں کے تائیں درد لٹیندا رہسیں، کوئی داروں کر کملے دا۔ او جیہڑا ہس کے صرف بھلا چھوڑی، بن بہانہ اے سجن اسے دا۔ تے اگے کتنے پھٹ خود غرضاں کیتن، بھلا حال تاں ویکھ کلے دا۔ جے اجن نہ سنبھلیوں رل مرسیں، وینا کجھ نوں ہور کسے دا۔ جی عون خان بلوچ آف دھوری۔ بھئی سجناں تائیں اڈ کے اپڑیے ہا کوئی گھلیا ایہو جیہا جھولا۔ او پد مک ویندے مجبوریاں دے، نہ ڈھیا صدق دا کھولا۔ کوئی حل نہیں نذر ابرار آہندا، مک ونجے ہا کدن دا رولا۔ او ساہ دے کے ہی تینوں مل لے لئیاں، ہوندوں وکن دی شے جے ڈھولا۔ جی بھائی فرحت عباس آف کدلتھی آڑا، آل آف دبئی۔ بھائی مر ونجنا کہیں اگوں ہتھ نہ کرنا، خود دار دا در دا اصول اے۔ پر سجن دی لوڑ اچ کم آون ساڈی زندگی دا معمول اے۔ او سانوں بے شک یار ازما ویکھیں، ساڈی گل نہ سمجھ فضول اے۔ او بھاویں دفن اصول وی کرنے پئے، تیری خاطر پنن قبول اے۔ جی عمران مال آف ضلع جھنگ۔ بھئی تفصیل نہ پچھ جگراتیاں دی، اونجے وانگ ماحول اداس اے۔ تے اجاں درد پوشیدہ جاگدے ہن میرے جگر دے آسے پاسے۔ او توئیں کھس لئے او ڈنگ زندگی دے، جداں سکھ دیاں سوندے ہاسے۔ او تیری سنگت حیات رلا سٹیا اے، میرے انج بے قدرے ناسے۔